السلام علیکم دوستو، ایہہ السیشن فیمیل اے جی، ٹھیک اے، تقریباً 1.5 سال دی اے۔ ایکٹو پوری آ تے رکھوالی دے حق چ وی زبردست فیمیل آ۔ شب، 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 شب۔ ٹھیک اے جی، ایہہ تہانوں باہر کڈھ کے وی چیک کراؤنے آں۔ ماشاءاللہ ویکھ لو ایکٹو کنی جے۔ اور اک لیٹر ایہنے دتا، اک دفعہ ایہنے بچے دتے ہوئے آ۔ تہانوں کڈھ کے باہر ایہہ وی چیک کراؤنے آں جناب۔ اک بگھیاڑی میل وی آ، تہانوں اوہ وی دکھاؤنے آں اگے۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو، سکپ نہ کریو۔ چینل نوں لائک، سبسکرائب تے ویڈیو نوں لائک لازمی کر دیو۔ دوستو، جس طرح تہانوں دسیا جناب، تہانوں جوڑا دکھاؤنے آں تے جوڑا ماشاءاللہ چیک کرو جی، ٹھیک اے۔ ایہہ بلیک میل آ تے ایہہ نال فیمیل آ ایہدے، ٹھیک اے۔ چیک کرو کنی ایکٹو آ ماشاءاللہ۔ تے کن ایہدے دونوں کھڑے آ کتی دے، اینڈ والیاں ٹپاں۔ منڈا کہندا سیگا جیہناں کول اسیں لئی، کہندا ارسلان بھائی چچڑ لگے سیگے تے اسیں نا ایہدے چچڑ، کہندا ٹیکا شیکا لوایا تے چچڑ تے اتر گئے سیگے، اوہناں نال ایہدے کن مڑ گئے۔ اک دفعہ ایہنے بریڈنگ کیتی اے، مطلب بچے دتے ہوئے آ کتی نے، ٹھیک اے، بچیاں توں فری ہوئی اے۔ پوری ایکٹو آ، رکھوالی دے معاملے چ فل چست اینڈ چوکنی فیمیل آ۔ پہلے فیمیل دی گل کر رہے آں، فیر میں کہیا دوسری سائیڈ تے میل آ لاواں گے۔ ماشاءاللہ ویکھو کڈا رچھ آ، ٹھیک اے۔ قد دیکھو میل دی، بہت چنگی ہائٹ اے ایہدی، گھٹ ای کتیاں دی ایڈی ہائٹ وی ہوئے گی جنی اس میل the height آ۔ تے خوبصورت میل آ، زبردست چیز ہیگی آ۔ اپنے کول اپنے ڈیرے تے موجود آ، تہانوں ویڈیو چ پتہ چل گیا ہونا۔ جے کوئی نویں دوست نیں تے اوہناں نوں دس دینے آں جناب، فیصل آباد شیخوپورہ روڈ، چھوٹا ماناوالا سٹاپ اپنی لوکیشن آ۔ کیونکہ سردیاں دا کر کے وی تے گرمیاں دا کر کے دونوں موسماں دے وچ ایڈجسٹ ہون والے ڈاگ آ، سپیشلی اوہناں دوستاں واسطے جیہڑے رکھوالی واسطے جانور منگدے آ، کیونکہ گلٹیر وی اچھی رکھوالی کردا وا۔ بہت سارے دوست السیشن دی، بگھیاڑی دی ڈیمانڈ کردے آ، اوہناں دی فرمائش تے جناب اسیں آہ پیئر لیا جے، الگ الگ جگہ توں الگ الگ لئے آ۔ ایہہ فیمیل آ تے ایہہ میل آ، ٹھیک اے۔ ایس میل دے کولوں اک اوہ فیمیل بیٹھی ہوئی السیشن دا نظر آ رہی ہونی اے، ٹھیک اے۔ اوہ فیمیل اسیں کراس کروا لئی دو دفعہ تے اوہ فیمیل ہیٹ تے آئی ہوئی سیگی۔ اوہدا ہلے سوچاں گے اوہ رکھنی اے یا سیل کرنی اے۔ اوہدی کراسنگ دی ویڈیو وی موجود آ، اوہ وی سیم ایہی چیز ہیگی آ، اوہ بیٹھی ہوئی السیشن فیمیل اوہ وی۔ تے ایہہ چیز دیکھو ماشاءاللہ۔ ہن تہانوں تھوڑا جیہا میل ول لے کے جانے آں، میل وی چیک کراؤنے آں جی۔ دوستو، تے چیک کرو جی، ایہہ میل آ، ٹھیک اے۔ ہائٹ شائٹ ویکھو میل دی، لینتھ۔ ہلے کوٹ ایہدا جھڑ گیا وا میل دا۔ ہیڈ وی تہاڈے سامنے کڈا وا۔ فیمیل ایہدے برابر دی ہائٹ دے وچ کافی ایہدے نالوں زیادہ چھوٹی اے، ٹھیک اے۔ اوہ میں تہانوں چیک کراؤنا ہنے آ، ویکھ لو، فیمیل ایہدے نالوں تھوڑی چھوٹی آ۔ میل تکڑا وا، ٹھیک اے، اور پیور چیز آ اک نمبر۔ آؤ چیک کرو، تسلی کرو، تسلی کر کے لے کے جاوو۔ پسند ہووے تے جناب لے جاؤ، نہ پسند ہووے تے کوئی گل نہیں، رہن دیو، ایتھے ای پھردا۔ کمال چیز آ، ٹھیک اے۔ میل نوں سانوں لیاں تقریباً 2-3 دن ہو گئے آ تے فیمیل اسیں ایس میل توں پہلے لئی اے، والی جیہڑی آ۔ میں کہیا بچے سیل کرنے سی، گلٹیر وغیرہ سیل کر کے تے دوستاں دے نال ایہہ وی شیئر کریے۔ کمال چیزاں رکھوالی والیاں، ٹھیک اے۔ دیکھ لو جی، اسیں تہانوں اوریجنل چیز چیک کرائی دی اے، جو اس چیز دی حالت، جیہڑی چیز جے ہوندی اے، جینوئن چیز تہانوں اوہی دکھائی دی اے، تاکہ جیہڑا وی کوئی دوست وی شوقین ہووے، اوہ ساڈے نال اوہی چیز ویکھے، رابطہ کرے۔ تہانوں پتہ کہ دو نمبری اپنے چ نہیں ہیگی کہ ایداں کریے تے اوہ شے دکھائیے، تہانوں ایہہ دکھائیے، ٹھیک اے۔ جانور جدوں نویں جگہ تے آؤندا، آ کے وی کنفیوز ہو جاندا ہوندا، مگر ایہہ جانور پورے ایکٹو نیں۔ ایہنیاں سپاٹنیاں تسیں ویڈیو پہلے وی دیکھ لئیاں ہونیاں۔ میل وی دیکھ لو، تہانوں کھول کے وی چیک کراؤنے آں، ایہہ نہیں کہ بنھے دکھاؤنے، تہانوں کھول کے چیک کراؤنے ہنے، ٹھیک اے۔ کھول کے دکھاؤنا تہانوں ہن میں۔ اے بچے، اے پتر، تہانوں کھول کے وی چیک کراؤنے آں ہن۔ پلے کرتی ایہہ جی، ٹھیک اے۔ پچھے کر تھوڑا، پچھے کر، پچھے کر، نظر نہیں آ رہیا صحیح۔ ایہہ میل آ، ٹھیک اے۔ میں کہیا تہانوں تور پھیر کے وی دکھا دئیے۔ ایہہ چیک کر لوو۔ اج 30 تریک آ، پہلا مہینہ وا، 2023 دی فریش ویڈیو آ۔ پچھے کر، پچھے، پچھے کھرلی ول لے جا ایہنوں۔ آپ کھرلی چڑھ جا بھاویں۔ کتا نظر آؤنا چاہیدا، کیہڑا تیری ویڈیو بناؤنی سی۔ ایدھر آ۔ اوہ وی چڑھ گیا کھرلی۔ بس، بس، ایتھے رکھ، ایتھے رکھ، بس پچھے۔ چیک کر لو جناب، ٹھیک اے جی۔ بنھ کے وی تہانوں دکھاتا کھلا وی۔ فیمیل جاندا تے فیمیل بولدی اے اگوں والی۔ اوہ ہیٹ تقریباً میرے خیال اوہ چکدی پئی اے، کراس دو دفعہ دی کراتی اے ایسے میل کولوں۔ تے میل دیکھ لو تہاڈے سامنے اے۔ ایہہ لیا۔ تہانوں ترا ترا کے تاں دکھا رہے آں، پر ٹورا بولیو، بولیو۔ فیمیل میل دی نسبت بہت زیادہ ایکٹو آ، ٹھیک اے، کیونکہ ساڈے کول کوئی 2-3 دن ایہدے نالوں پہلے آئی اے۔ فیر وی زیادہ نا فیمیل بہت ایکٹو آ، بھونکدی وی اے ساری رات، گیٹ کھڑکے، کوئی چیز ہووے، فوری جنگلے دے وچ نا بولنا شروع کر دیندی اے۔ ٹھیک اے، ایہہ چیک کر لیا تسی، ایہہ میل بنھدے پئے نیں وی۔ I hope کہ تہانوں پسند آئے ہون گے جانور۔ اور اینڈ تے تہانوں دسدا جاواں، جے کسے نے جوڑا لینا اے تے پیار محبت نال جوڑا ہی دے دیاں گے۔ تے جے کوئی دوست ویر چاہندا ہووے کہ نہیں، اسی کلا کلا لینا، میں فیمیل لینی اے، میں میل لینا، تے کوئی مسئلہ نہیں جناب، تہانوں میل فیمیل وی مل جائے گا۔ تسی میرے نال کال یا واٹس ایپ تے رابطہ کر لوو، نمبر میرا سکرین تے چل رہیا جے۔ صبح 10 وجے توں لے کے شام 9 وجے تک، ٹھیک اے، ایہہ ٹائم آ۔ تے ایویں 9 وجے توں بعد فون کر کے یا میسج کر دیا کرو، فون نہ کریا کرو، تنگ نہ کریا کرو۔ ایویں لوک ادھی ادھی رات 1-1، 2-2 وجے the time ہوندا تے بلا وجہ ایویں فون کرنا شروع کر دیندے۔ اوہ جیہڑے ادھی رات نوں کرن والے ہوندے نیں، شے وی کوئی نہیں لینی ہوندی، چسکے لین والے ہوندے آ۔ کیونکہ سمجھدار بندے نوں پتہ ہوندا کہ یار بندے دی ظاہری گل ہور وی کوئی مصروفیات ہوندیاں نیں، اسی ٹائم تے فون کریے۔ تے ایہہ چیزاں جے، ٹھیک اے۔ تہانوں اینڈ تے فیمیل دے کن وی دکھا دینا واں، کن بالکل ایہدے اوکے آ۔ ہو سکدا سدھے کر جاوے، بہرحال کناں دا کوئی رولا نہیں ہیگا۔ بریڈر فیمیل آ، اوہ مسئلہ نہیں ہے۔ ایہہ میل آ، ایہہ ہن بھائی تہانوں پھڑ کے دکھا سکدا سی نال، میں تہانوں اک دفعہ ایہنوں پہلے پھڑ لواں، فیر تہانوں چیک کرانا۔ ایہہ دیکھ لو، ٹھیک اے، صرف اپروں نا پچھے نوں مڑے ہوئے آ، باقی کن ایہدے بالکل ٹھیک آ۔ تے اوہ سدھے کر جاوے نہ کرے، اس شے دی اسی کوئی گارنٹی نہیں دیندے۔ تے جوڑا خوبصورت اے، ایہہ چیز تہانوں نظر آ رہی اے جی۔ رابطہ کرو، کال واٹس ایپ نمبر دیکھیا تہاڈے کول آ، میرا سکرین تے آ نمبر، تسی چیک کرو جناب۔ I hope کہ تہانوں اج دی ویڈیو اچھی لگی ہووے گی، جانور اچھے لگے ہون گے، چینل لائک سبسکرائب لازمی کر لیا کرو۔ جی دوستو، تے دوستاں نے جناب پیئر چیک کر لیا، ٹھیک اے۔ ایہہ فیمیل جیہڑی اے، سوری، ایتھے ایہہ فیمیل آ بلیک اینڈ براؤن تے ایہہ جیہڑا بلیک بگھیاڑی آ میل آ۔ جوڑا ہی فار سیل ہیگا۔ جے کسے دوست نے کلا کلا لینا ہووے تاں پہلے دسیا کلا کلا وی مل جائے گا۔ جے کوئی جوڑے دا خواہشمند ہووے تے پیار محبت کر کے جوڑا ہی دے دیاں گے۔ اچھی چیز آ، ایکٹو نیں جانور، رکھوالی دے لحاظ نال گرمیاں سردیاں دونوں موسماں دے وچ فٹ نیں۔ ہن ویکھ لو، فیمیل گھر گھرائی اے اس ٹائم، ٹھیک اے، کہ ایہناں نوں اینی سردی نہیں لگ رہی اور سردی اج اچھی خاصی اے، کیونکہ کل بارش پئی اے فیصل آباد، چنگی بھلی اچھی خاصی بارش ہوئی اے۔ رات 11 وجے، 9 وجے توں لے کے، 9:30 وجے توں 11 وجے تک گھنٹہ ڈیڑھ تن کے بارش پئی اے کہ پانی کھڑا ہو گیا سی، اینی بارش ہوئی ایتھے۔ تے ایہہ ویکھ لو، گھرکنا شروع کیتا ایہناں نے، یعنی دونوں موسماں نوں ایڈجسٹ کردے آ۔ نہ ایہناں تے کتی تے یعنی دیکھو اینی جت آ کہ بندہ کہوے جی ایداں نہیں تے اوداں، اپنا تے گرمی بہت لگدی، نہیں۔ ایہہ مکس بریڈاں نیں، اصل چیزاں مزیدار ایہی چیزاں نیں۔ باقی جرمن شیفرڈ تے دوسریاں نسلاں ہو گئیاں جیہڑیاں، اوہ تے شوقیہ نسلاں نیں، اوہ رکھوالی والے سلسلے اوہناں چ نہیں آؤندے۔ ایہہ ورکنگ بریڈ کہلاؤندیاں نیں، جنہاں دا کم آ ورک کرنا، رکھوالی کرنا، فارم دی، گھر دی، جانوراں دی، کسے قسم دے نال تسی رکھ سکدے ہو۔ ایکٹو چیزاں نیں، ٹھیک اے۔ اوہ تہاڈے سامنے تہانوں نظر وی آ رہیا ہونا ویڈیو دے وچ۔ تے اک فیمیل اوہ میں پچھے بنھی ہوئی اے، جیہڑی اس میل توں کراس کروائی، اوہ بیٹھی اے، اوہ وی نظر آئے، ویکھ رہی اے ایدھر نوں کن چک کے۔ تے اوہدا کوئی سوچدے آں کی کرنا، ہلے کراس کروائی آ، رکھاں گے یا ویچاں گے۔ اوہ پریگننٹ آ اس میل دے نال، اوہدی میٹنگ دی ویڈیو وی موجود آ۔ تے اج ڈیسائیڈ کراں گا، کل جے ارادہ ہویا تے ویڈیو لا دیواں گا اوہدی۔ پہلے ایہناں نال کچھ کر لئیے، فیر اوہدا وی سوچدے آں کی کرنا ہیگا۔ دعاواں چ یاد رکھیو، چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر دیو۔ ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔